اکیرے دے ناں دیاں اک واری زوردار تاڑیاں۔ واہ ملک صاحب واہ۔ کہ نصر اکیرا، توجہ۔ کہ اللہ پاک توں ڈر، ایڈے فخر نہ کر، ات ویر خدا دا چائی وتنا ایں۔ جیو۔ ہائے ہائے۔ اللہ پاک توں ڈر، ایڈے فخر نہ کر، ات ویر خدا دا چائی وتنا ایں۔ تے ہکو جیہے بالکل راہندے نوں، کیتی بختاں دی وڈیائی وتنا ایں۔ واہ واہ۔ نمرود فرعون شداد نہ بن، کیتی دعویٰ یار خدائی وتنا ایں۔ مٹھ کنک دی سٹ کے چڑیاں نوں، وڈا بنیا حاتم طائی وتنا۔ واہ واہ، کیا بات، کیا بات۔ مٹھ کنک دی سٹ کے چڑیاں نوں، وڈا بنیا حاتم طائی وتنا ایں۔ تے جیہڑے شاعر نوں ہن میں دعوت سخن دے رہیا، بہت ہی اچھے لکھاری، کہ کردا لفظاں دے نال جنگ اے، کردا لفظاں دے نال جنگ اے، گیتاں دوہڑیاں نوں چھڈدا تنگ اے۔ رنگ تاں ہر دا اپنا اپنا اے، کل عظمت دا وکھرا رنگ اے۔ تشریف لیاندے نیں عظمت کلا، تاڑیاں دی گونج وچ۔ کیا بات، کیا بات۔ واہ کلا صاحب واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ احباب دوستاں نوں عظمت کلا ولوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ تمام سینئر شعراء کرام، اپنے وڈے بھرا مہر قاسم کالوانہ صاحب اور ناصر علی طیب صاحب، اج دی محفل دے صدر جناب ملک حاجی عبداللطیف شدائی صاحب توں اجازت چاہساں، چند منٹ دی حاضری ہے۔ اجازت ہے استاد جی؟ کلمہ نبی دا بچایا حسین ہے، 6 ماہ دا اصغر کہایا حسین ہے۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ کلمہ نبی دا بچایا حسین ہے، 6 ماہ دا اصغر کہایا حسین ہے۔ او سر بھاویں عظمت دھڑ توں جدا ہا، وت وی قرآن سنایا ہائے ہائے۔ مہربانی۔ اس ضمن وچ پھردا عظمت کائنات وتنا ہے، لبھدا کھڑی ہوئی بارات وتنا ہے۔ او منگتا حیدر دے در دا ہو کے، کسے توں منگدا خیرات وتنا ہے۔ علی۔ مہربانی۔ جیو۔ اکرم میرالی، اج تاں زخمی بنیا بیٹھا ہے۔ واہ کلا صاحب واہ۔ جیو۔ ہک اپنی عادت مطابق ڈٹھے ہاشمی پتن تے ٹنگے ہوئے کانے، میں سمجھی جھاگ پرانی۔ ہاں۔ مہربانی سر۔ ڈٹھے ہاشمی پتن تے ٹنگے ہوئے کانے، میں سمجھی جھاگ پرانی۔ او میرا ہسڑ کے من توں لہہ پونا، اللہ جاندا ای تار آ پانی۔ اور سانوں تھانیا، سانوں بڑھدیاں ویکھ کے پرلی من تے۔ واہ واہ۔ او ساڈے یار چا چادر تانی، اوہدا اکھ کھلی اس جداں پاس ہو گئی، اوہدے ہیڑ توں لاش نمانی۔ نمانی۔ ہائے ہائے۔ ساؤنڈ والا تاں بندہ ہی کمزور آ، جاں تے کی کیتی کھلا یار۔ ساؤنڈ بڑھا یار۔ ہو گیا ہے۔ اکرم میرالی۔ جی۔ دوہڑے تے توجہ کریں۔ ستے کدی نسے رات نوں پچھ سکدا ایں اس چن تے تاریاں کولوں۔ واہ واہ، واہ واہ۔ ستے، ساؤنڈ والے یار، کائی چس کائی نہیں ہوندی پئی۔ ساؤنڈ اک بند، شارٹ کوئی بڑیا۔ اے لاگے نالوں ڈبہ ہی بند ہو گیا ہے۔ اچھا، توں تاں چلدا ہے نا، ٹھیک ہے، چلن دے۔ یار ستے کدی نسے رات نوں پچھ سکدا ایں اس چن تے تاریاں کولوں، کیویں نکھڑ کے نبھی اے، کے پچھنا ہے حالات دے ماریاں کولوں۔ صاحب، اک منٹ ٹھہر جاوے یار، ساؤنڈ دا سواد نہیں آندا پیا۔ اوئے مولوی میرے نال سئے دیہاڑیاں دے خلاف نے، دا گناہ کوئی نہیں۔ نواب صاحب، ساؤنڈ بند ہوون نال آواز مدھم تاں نہیں نا ہوندی یا؟ بالکل۔ آواز۔ مہربانی کر، جے کردا ہے تاں۔ ہیلو، بس ٹھیک ہے اتھے یار، بلکہ موڑو ہو جو ہو گیا ہے۔ اوئے اچھا یار، ساؤنڈ تے کائی نہیں گل، آواز سمجھ تاں آندی پئی ہے نا؟ یار تیری قسمت وچ خوشحالی نہیں، دکھ عظمت کھاون چھڈ دے۔ تھانیا تیری قسمت وچ خوشحالیاں نہیں، دکھ عظمت کھاون چھڈ دے۔ کسے بشر امیر دے آسرے تے انجے وقت ونجاون چھڈ دے۔ اور کدی سکے ہوئے رکھ نوں پھل چایا، اکرم میرالی۔ جیو۔ کدی سکے ہوئے رکھ نوں پھل چایا۔ ہاں۔ او بھلی آپ نوں پاون چھڈ دے، اکھیاں نوں تاج محلاں دے کوڑے خواب وکھاون چھڈ دے۔ واہ واہ۔ جیو۔ کدی نسے رات نوں پچھ سکدا ایں ایہناں چن تے تاریاں کولوں۔ ہاں۔ مہربانی۔ ستے کدی نسے رات نوں پچھ سکدا ایں ایہناں چن تے تاریاں کولوں، کیویں نکھڑ کے نبھی اے، کے پچھنا اے حالات دے ماریاں کولوں۔ واہ واہ۔ اور سکھ لٹ کے ہن دس کے لینا ای او میرا یار وچاریاں کولوں، ملے سانوں تاں عظمت روون ہن تساں بے اعتباریاں کولوں۔ ناصر اکیرا، بھلی آپ نوں آپ جو پا بیٹھاں، پچھتاواں ای سہی تاں کے بندا اے۔ بھلی آپ نوں آپ جو پا بیٹھاں، پچھتاواں ای سہی تاں کے بندا اے۔ گل کر کے زندگی دل کملا، سمجھاواں ای سہی تاں کے بندا اے۔ واہ۔ اور ہتھ جوڑ کے ملک الموت نوں میں، جیو، اجکاواں ای سہی تاں کے بندا اے۔ جداں منہ تے عظمت آونا نہیں، مر جاواں ای سہی تاں کے بندا؟ واہ بھائی واہ۔ عرفان مالڑا، غربت دیاں ڈھگ مجبوریاں توں مجبور نماشی رو پئے۔ او یار قسمت دے مارے وطناں توں سئے دور نماشی رو پئے۔ واہ۔ اور سجناں دیاں عظمت عذراں توں بھرپور نماشی رو پئے۔ پردیس اچ عید دا ناں سن کے مزدور نماشی رو پئے۔ مہربانی سر۔ مہربانی سر۔ آیا اجے نہیں میریاں پکھیاں وچ مہمان توں صدقے جاواں۔ تھانیا آیا اجے نہیں میریاں پکھیاں وچ مہمان توں صدقے جاواں۔ او پیا کھاندا عظمت دینہہ راتی ارمان توں صدقے جاواں۔ اور ونج بنیا کہیں دیاں مرضاں دا لقمان توں صدقے جاواں، وگ جاواں جیندیاں دل آہدا اے گستان توں صدقے جاواں۔ واہ، واہ۔ اس مہمان دی ہک ہور وی، یار میرے گھر وچ میریاں سدھراں دے مہمان تاں آئے پر چرکے آئے۔ بھائی قاسم کالوانہ صاحب، میرے گھر اچ میریاں سدھراں دے مہمان تاں آئے پر چرکے آئے، میرے وسدے دور دی خوشیاں دے سلطان تاں آئے پر چرکے آئے۔ ارمان توں ٹر کے کرن میرا، اکرم میرالی میں مڑ پیا نا، ارمان توں ٹر کے کرن میرا۔ جیو۔ ارمان تاں آئے پر چرکے آئے، منہ ویکھن مر گئے عظمت دا گستان تاں آئے پر چرکے آئے۔ پتہ لگسی رزاق سیال، پتہ لگسی میریاں لگدیاں نوں میری نبض دے ٹھرن توں بعد۔ او فی الحال تاں ککھ پچھتاندے نہیں میتھے اوڑک کرن توں بعد۔ اور کلے بہہ کے روسن عظمت نوں بازی ساہ دی ہرن توں بعد۔ مینوں یاد کریسن جا جا تے، اجے نہیں میرے مرن توں بعد۔ کیا بات، کیا بات۔ مہربانی بھائی۔ واہ، واہ۔ شفقت مالڑا صاحب اور سرفراز کلا صاحب، چوہدری افضل کلا صاحب۔ یار ہک لگدا کہ بھائی اپنے اڈے تے موعظہ ہن سامنے رکھیں۔ ہک لگدا نکھڑیا زندگی چوں، زندگی دا بدل ماحول گیا۔ واہ واہ۔ ہک لگدا نکھڑیا زندگی چوں، زندگی دا بدل ماحول گیا۔ میتھوں کھو کے شاہی میرے ہتھ دے وچ، مینوں سجن نہ پا کشکول گیا۔ ہاں۔ مہربانی سائیں۔ ہتھوں کھو کے شاہی میرے ہتھ دے وچ، مینوں سجن نہ پا کشکول گیا۔ اور کیہڑی وجہ توں عظمت رب جانے، بھل کیوں او قسماں قول گیا۔ مر ونجنا اے نکھڑ کے نہیں نبھنی، اس مرن دا کھا مینوں ہول گیا۔ ہاں۔ مہربانی اکرم میرالی۔ یار ساقی وی روسن، مے خانے وی روسن، دیوانے دی سک اچ دیوانے وی روسن۔ واہ واہ۔ دعویٰ اے میں عظمت جداں جگ توں ٹریا، اپنے وی روسن، بیگانے وی روسن۔ کیا بات، کیا بات۔ مہربانی سر، مہربانی بھائی شفقت ملک صاحب۔ کہ بھائی اس ضمن چ ہک ہور شعر تیری نذر۔ ہوندی نیت صفا دی گل اے، ہاسا نہ ہووے سبھا دی گل اے۔ ہاں۔ ہوندی نیت صفا دی گل اے، ہاسا نہ ہووے سبھا دی گل اے، دانے کہیں نوں وی کوئی نہیں دیندا، اے ساری عظمت حیا دی گل اے۔ حیا دی گل۔ کیا بات۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے کھلا صاحب۔